الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على جميع الأنبياء والمرسلين خصوصا على سيدنا ومولانا محمد وآله وأصحابه أجمعين وعلى كل ملائكة المقربين وعلى عباد الله الصالحين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كان آباؤكم وأبناؤكم وإخوانكم وأزواجكم وعشيرتكم وأموال اقترفتموها وتجارة تخشون كسادها ومساكن ترضونها أحب إليكم من الله ورسوله وجهاد في سبيله فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سارے مل کے پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ بلند آواز نال پڑھو علی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ رات سمار دی بختاں والی جڑے جاگ کے سن دے پہ ہوتا نال سبحان اللہ پڑھو
جڑے تھکے ہوئے نہیں یا بیچارے نندر آئی ہے بے شک انہوں نے چھٹی کی رات سوار دی بختاں والی جس رات نو عربی آیا اس مدت دی اجڑی دھرتی نو ایک پل وچ آن وسایا باقی جتنے انبیاء گزرے ہیں رب اس دا شان ودایا خالد بدکاراں دی خاطر سونا رحمت بن کے آیا جیندہ لقب فاروق اعظم ہے توجہ جیندہ لقب فاروق اعظم ہے ہر بزم دے وچ ذیشان جہیں دین تو گھر قربان کیتے اس مرد دا نام عثمان اسہائیں حبدار شریفاں دے صدیق دا بہوں احسان او جیڑا شان علی تو سڑدا ہے ساڈی سمجھ دے وچ شیطان کائنات دے صابراں ساریاں دا کلہم اقبال حسین قرآن حسین دے نال ہے لوگو قرآن دے نال حسین اس دین دی خاطر کربل وچ دتا گن گن مال حسین اسلام تو پوچھ او خود آدھے بڑا بڑا لجپال حسین اللہ رب العالمین دی حمد و ثنا اس دے پیارے محبوب آقا دو عالم نور مجسم حضرت محمد مصطفیٰ احمد مجتبہ صلی اللہ تعالی علیہ وعلا آلہ واصحابہ وبارک وسلم دی ذات بابرکات دے اتے درود و سلام دا نظرانہ عرض کرنے تو بعد توجہ بھی میرے دوست آندے جاندے رہنے مہربانی کر کے توجہ میرے رکھنی میں پہلے تو گزارش کر چکا کوئی کسی دا دھیان دوجے پاسے نہ جاوے اللہ رب العالمین دے محبوب علیہ السلام دی ذکر دی محفل دے وچ آمنا لیو اللہ رب العالمین ساڈا ساریاں دا حامی و ناصر اور اللہ ساڑھے سارے دے گھرن و آباد و شاد فرمائے اس مقام دے اتے محترم جعفر صاحب نے بڑے اچھے انداز دے نال بڑے پیار دے نال بڑے جذبات دے نال اپنے گھر دے اندر اس پروگرام نو اس محفل پاک نو سجایا اللہ انہاں دی اس کاوش نو قبول فرمائے میرے تو قبل علامہ شہزاد چشتی صاحب بڑے جذبات دے نال بڑے جوشیلے انداز دے نال تو انہوں عقائد دے حوالے دے نال چارج کر رہے ہیں وقت دی ضرورت ہے عقیدے دا درست ہونا عقیدے دا پکا ہونا عقیدے دا قابو ہونا اور یاد رکھو جس دا عقیدہ ٹھیک نہیں او دا عمل بھی ٹھیک نہیں عقیدہ بنیاد ہے عمل اس دے اتے عمارت ہے اگر بنیاد کچی ہوئے بنیاد غلط ہوئے تے عمارت دا کوئی فائدہ نہیں عمارت کسے کم دی نہیں عقیدے دے لحاظ نال بندہ کامل مکمل ہوئے بندے نو پتہ ہوئے کہ میں جدہ کلمہ پڑھا ہے او دی عظمت کیے او دا مقام کیے پہلے او دل دے وچ ہوئے تے بعد دے وچ عمل دی ضرورت میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے غلاموں شاید تسی یہ حدیث پاک پہلے سنی ہوئے بچے یار میں اسے واسطے آخیا بھی تھوڑے جے سیڈ تے ہو جاؤں
تھوڑی جی مہربانی سختی نہیں کرنی یہ ساڑی پنیری ان کال نو انہا ہی اسے دین دا بیڑا اٹھانا ہے انہا نو تھوڑا جیا پیار محبت نال کنٹرول توجہ پہ میرے اللہ میرے کریم نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ دے نال پیار محبت دین اسلام دا جزو اول پہلی ایٹے بنیاد ہے اس دی بنیاد اگر ٹھیک ہے ساڑی تے پھر باقی دے اعمال بھی ٹھیک ہیں اگر اس بنیاد فرق ہے باقی کوئی چیز کسے کم دی نہیں میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے ارشاد فرمایا اس حدیث پاک تو پہلے میں ایک گزارش کر لوں کہ میرا کچھ انداز ہوندہ مختلف میں چاہتا ہوں نا کہ میری زبان جو نکلے ہویا کوئی بھی جملہ کسے دے کم آ جائے بندہ کسے غلطی ہے مصروف ہے اپنی بیٹھیاں بٹھایاں اصلاح کر لوے کسے ال جا کے انہوں شرمندہ ہونا ہی نہ پوے اپنے آپ ہی جیڑا اندر ڈیرہ ہے اس ڈیرے دار کو لو فیصلہ کروا لوے جیڑا اندر مفتی ہے اس مفتی کو لو فیصلہ فتوہ لے لوے پریشان نہ ہوئے تے وہ دی رحمت دے اتے امید رکھ کے کہ وہ مالک تے اتنا کریم ہے کہ بندے نو وہ شرمسار ہوندیاں گوارا ہی نہیں کر سکتا نہیں کردا وہ اتنا مہربان ہے کہ اگر موسیٰ کلیم اللہ علیہ السلام دی امت دا بندہ ہوئے بھی موسیٰ دے مجمع دے وچ بیٹھا کڑک دی دوپ تتی زمین دے اتے بارش واسطے دعا پہ منگ دے ہون موسیٰ کلیم وچ بیٹھے ہون اور اللہ دی بارگاہ دے دعا ہوئے سوال ہوئے او دے بچے پریشان تے رو رہے ہون ایدے انہاں دی ماما پریشان تے رو رہی ہون ایدے جناب مرد چھوٹے وڈے سارے بیٹھ کے اللہ رب العالمین دی بارگاہ دے جولیاں پھیلائیاں ہون امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے غلاموں جولیاں پھیلائیاں ہون تو اللہ رب العزت وحدہ لا شریک دی بارگاہ دے وچوں اے پیغام آوے کہ موسیٰ جتنی دیر تک ایک بندہ جڑا کہ بہت بڑا گناہگار ہے جتنی دیر تک وہ وچ بیٹھا ہے بارش نہیں ہونی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں تھوڑی دیر ہوئے تے بارش چھم چھم وسن لگ پوے موسیٰ کلیم سوال کرن رب العالمین تیرا تے اے فرمان ہے تیرا تے اے پیغام آیا کہ رب العالمین تیرا پیغام ہے کہ جتنے تک وہ بندہ بیٹھا ہے اتنے تک بارش نہیں ہونی تے رب العالمین وچو بندہ اٹھیا بھی کوئی نہیں میں بار بار اعلان کیتا ہے وچو بندہ اٹھیا بھی کوئی نہیں مالک کائنات بارش بھی آ گئی ہے الہ العالمین معاملے بھی سمجھ نہیں آئی معاملہ کیے الہ العالمین نے فرمایا پہلے وہ گناہگار سی لیکن ہون میرا وفادار بن گیا ہے پہلے میرا مجرم آئی ہون اس میرے کل معافی منگ لئیے اور اس معافی انج معافی منگیے کہ میری رحمت نو جوش آ گیا میں بارش بھی عطا کر دیتی ہے رب العالمین ایتے میں گل کرنا چاہنا کہ مالک کائنات اس بندے نو بیٹھیاں بٹھایاں ہی جدوں دا ہدایت اللہ دروازہ کھلے ہے انہیں توبہ کیتی ہے تے مالک کسے دے سامنے انہوں شرمندہ ہی نہیں کیتا نہ انہوں اٹھ کے جامن دیتا ہے اللہ رب العالمین اس دے گناہوں نو معاف کر دیتا ہے دی توبہ نو قبول کر لیا ہے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں کلیم اللہ دی بارگاہ دے سوال کر دیں کہ رب العالمین تو کریم ہے تو مہربان ہے تو دے اتے مہربانیاں کیتیاں تو انہوں معاف کر دیتا مالک منو وخات سیو کیڑا بندہ آئی جس بندے نو جدی وجہ نال بارش نہ ہی ہو رہی اور دی تو توبہ قبول کر لئیے ہونتے تو توبہ قبول کر لئیے الہ العالمین منو
دکھا تے صحیح میں بھی ویکھنا چاہنا کیڑا اتنا خوش نصیب ہے جدی بیٹھیاں بٹھایاں توبہ قبول ہو گئی۔ اللہ رب العالمین نے فرمایا کلیم کیوں دیاں گلاں کرنا ہے، جدوں میرا مجرم آئی میں ادوں نو شرمندہ نہیں کیتا، اج ہن میں اودے انگلیاں اٹھواواں۔ جی میں دس دیواں تے کلیم تو ہی آکھنا ہے او بندہ آئی او آئی تے دوجے ہمیں آکھنا او ہی آئی جدی وجہ تو سانو اتنی پریشانی رہی ہے۔ اور جدوں میرا مجرم آئی ادوں میں انہوں شرمندہ نہیں کیتا، ادوں میں او دے اتے او دی عزت نفس نو میں تار تار نہیں ہون دیتا، پارا پارا نہیں ہون دیتا۔ کلیم ہون تے میرے نال رسائی کر گیا، میں انہوں دے اتے عیباں تے پردے پا دیتے ہیں۔ کلیم اس بات دی دوبارہ سوال نہ کر، میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں، اس ارادے اور نیت دے نال میری بھی کوشش ہے کہ کوئی جملہ میرے لفظاں دے وچوں میری زبان دے وچوں نکلے ہویا ہو سکتا ہے کوئی بندہ کسی غلطی دے وچ مصروف ہوئے اور وہ غلطی دے وچ او نادانی دی وجہ نال، جہالت دی وجہ نال، نہ سمجھی دی وجہ نال اس نو او غلطی دے ایک عمل دے وچ ہوئے اور بیٹھیاں بٹھایاں انہوں خیال آ جائے یار میرے مصطفیٰ انج تے راضی نہیں، میرا مصطفیٰ تے انج راضی ہے۔ میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے غلاموں بات نو سمجھن دی کوشش کرنی ہے۔ ابتدا دے اندر کہ ایسا جو پروگرام سجا کے بیٹھے ہیں ایسی کیوں سجا کے بیٹھے ہیں؟ اس واسطے کہ اے پروگرام اے میرے محبوب علیہ السلام دی محبت دا ایک انداز ہے۔ تھوڑا جہا جملیاں نو سمجھ دیں جانا میرے نال ٹرنا، اے نہیں کہ میں ان بولدا جاواں تسی آکھو ریکارڈ ہوندا پیا تے سویرے سوچ سائیں بے کی آکھ کے گیا، میرے نال چلنا۔ میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے غلام حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ فرماندے ہیں کہ میرے آقا علیہ السلام ایک دن میں نو نار لایا، اسی ٹور پہ وہ کتنا خوش نصیب ہونا ہے میرے محبوب علیہ السلام دا غلام کہ جس نو میرے مصطفیٰ انج ہاتھ چھت پا کے فرمایا چل میرے نال طور پہ فرماندے نے کہ اسی مدینے دے ایک بازار دے وچ گئے جس بازار دے وچ حضرت عامر انصاری رضی اللہ تعالیٰ عنہ دا گھر ہے۔ حضرت عامر رضی اللہ تعالیٰ عنہ آپ دے دروازے کول پہنچے نا، پردہ لٹکے ہوئے ہے، اندر کچھ بولن دی کچھ گفتگو دی آواز آ رہی ہے۔ میرے آقا علیہ السلام رک گئے، رک کے سنیا اندر عامر کچھ بولدا پہ ہے۔ عامر کی بھی بولدا ہے کہ فرما رہے ہیں آج دا دن وہ دن نہیں کہ جس نو سوموار دا دن آخیا جاندہ ہے، اور اس دن اللہ نے ساڈے اتے کرم فرمایا، اے دن بڑا عظیم تے بڑا برکتہ والا دن بن کے آیا۔ اس دن کائنات واسطے ساری کائنات دی رحمت اللہ رب العالمین نے ساڈے اندر بھیج دیتے، ساڈا نبی ساڈا محبوب اس دنیا تے تشریف لے آیا۔ گفتگو ہو رہی ہے میرے مصطفیٰ کریم علیہ السلام دے میلاد دی، توجہ بھی میرے سارے ہیں دی توجہ، میرے مصطفیٰ دے میلاد دی گفتگو ہو رہی ہے۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم اندر تشریف لے گئے، واقعہ لمبا ہے، تفصیل اس دی زیادہ ہے، میں مختصر کرنا چاہتا ہوں۔ اندر تشریف لے گئے، حضرت عامر رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کول جدوں میرے آقا علیہ السلام پہنچ کے فرمایا عامر کی کردہ پہ ہیں؟ یا رسول اللہ تسی سنتے لے آئے، میں توڑے میلاد دا ذکر کر رہے ہیں، اندر بیکھیا کہ اولاد نو بھی جمع کیتا ہویا ہے، رشتہ داراں نو بھی جمع کیتا ہویا ہے، اپنے بیوی بچیاں نو جمع کر کے، دوستاں رشتہ داراں نو جمع کر کے حضرت عامر رضی اللہ تعالیٰ عنہ میرے مصطفیٰ دا میلاد پہ پڑھ دیں، میرے مصطفیٰ دے کمالات پہ بیان کر دیں، معجزات پہ بیان کر دیں۔ میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا عامر جی یا رسول اللہ، فرمایا کی کر رہے ہیں؟ یا رسول اللہ تواڈی محفل سجا کے بیٹھے ہیں۔ میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا عامر تینوں دو مبارکہ ہون، دو مبارکہ ہون،
یا رسول اللہ خیر مبارک کیاں؟ فرمایا اس وقت تیرے اس عمل دی برکت نال اللہ تعالیٰ نے اپنی رحمتاں دے دروازے تیرے واسطے کھولے ہونے۔ اور دوسرا اللہ تعالیٰ دے سارے فرشتے اس وقت تیرے واسطے بخشش دی دعا پہ کردن کہ سونے تیرے محبوب دا ذکر پہ کردہ ہے اندھے گناہ معاف کر دے۔ اور یاد رکھو میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا لوگوں ترے گلاں اپنی اولاد نو ضرور سکھاؤ۔ بچہ شعور حاصل کرے، بولن دی طاقت، شعور دی طاقت حاصل کرے، انہوں ترے گلاں پہلے سکھاؤ۔ بعد دے وچ انہوں مزدوری سکھا، بعد دے وچ انہوں کاریگری سکھا، بعد دے وچ انہوں جو مرضی سکھا، حلال دا جائز طریقہ جو مرضی سکھا، کھیتی باڑی سکھا، لیکن پہلے ترے گلاں انہوں ضرور سکھا۔ یا رسول اللہ کیڑیاں؟ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا پہلی بات حب نبیکم، اپنے نبی دی محبت سکھا۔ پہلی چیز اپنے نبی دی محبت سکھا۔ بھئی تو اسی پچھلے سوندے تو نہیں جاندے، اگے کے لائٹ پہ رہی ہے تے میں الحمدللہ او دروازے تک ویکھ رہے ہیں، اے نہ سمجھو کہ پتہ نہیں انیرے دا فائدہ سانو ہو رہا ہے۔ مہربانی کر کے تھوڑا جا تسی بھی بول دیں رانا۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں، اللہ رب العالمین دے محبوب علیہ السلام فرمایا کہ اپنے نبی دی محبت سکھا۔ ایمانداری نال دس، جتنے تک محبوب دے کمالات، معجزات، آپ دے واقعات، آپ دی شانہ، آپ دی عظمتاں سنان دا موقع نہیں ملنا، اتنے تک دلاں چ محبت آ سکتی ہے۔ جدوں بیان ہوئے اولاد دے سامنے رشتہ دارانوں بٹھا کے بلا کے انہوں دے سامنے میرے مصطفیٰ دے میلاد دا بیان ہوئے کہ باقی نبیان دا بھی میلاد ہوئے، اللہ قرآن چونہ دا بھی ذکر فرمایا، اللہ رب العالمین نے موسیٰ کلیم دا میلاد بیان فرمایا، اللہ رب العالمین نے موسیٰ دی ماں نو فرمایا کہ موسیٰ دی ماں پریشان نہ ہو، اس بچے نو صندوق اچ پا کے نو پانی دے حوالے کر دے، میں جانا تے اے جانے، میں ہٹ کے تیرے کول واپس تیرا دودھ نہ پیواں تے میں موسیٰ دا رب نہ آکھی۔ عیسیٰ روح اللہ علیہ السلام آپ دا میلاد قرآن اچ اللہ رب العالمین نے فرمایا عیسیٰ دی ماں اے مریم اس بچے نو لے جا، واقعہ طویل ہے میں مختصر، اس بچے نو لے جا اور لے جا کے رب العالمین میں کماری، میں نو کسے مرد ہاتھ نہیں لایا، رب العالمین اے بیٹا میں کیویں اپنی برادری دے وچ اپنی قوم دے وچ لے کے جاواں، میں اوتھے کس منہ نال جاواں، مینوں کی آکھن گے، تانے دیون گے، مینوں بے عزت کرن گے۔ رب العالمین نے فرمایا مریم تو چپ رہنا ہے، اشارہ یہ دل کرنا ہے، فاشارت الیہ، تو اشارہ یہ دل کرنا ہے، اے جانے تے اعتراض کرن والے جانے۔ لیکن جدو میرے مصطفیٰ کریم علیہ السلام دی واری آئی، میرے محبوب علیہ السلام دی واری آئی، اللہ رب العالمین نے اپنے محبوب نو کائنات دے اندر بھیجیا، الہ العالمین نے پہلے نبیوں نو بھی بھیجیا، کسے دی آمد دے ہوتے نہ مشرق والے مغرب وال جانور گئے، نہ مغرب والے مشرق وال جانور گئے، نہ شمال والے جنوب وال گئے، نہ جنوب والے شمال وال گئے، نہ ایک سمندر دی مچھلیاں دوجے سمندر وال گئیاں، نہ اس سمندر دی مچھلیاں پچھلے سمندر وال گئیاں، لیکن کائنات دے وچ ایک او ہستی ہے جس دی آمد دے ہوتے ہر چیز نے ایک دوجے نو مبارکاں دیتی ہیں۔
او ہستی تیرے تے میرے محبوب دی ذات ہے۔ جدوں اسا محبوب دا میلاد سناں گے، جدوں اسا محبوب دے معجزات سناں گے، کمالات سناں گے، جدوں ویکھاں گے کہ اجے پنگوڑے دے وچ میرا محبوب ہے، جدوں انگلی دا اشارہ ہوندا ہے، چن کدی اوتے جاندا ہے کدی اوتے جاندا ہے، چن اشاریاں دے اوتے ٹردا ہے، اے نور دا کھڈونا بن کے میرے مصطفیٰ دے اشاریاں تے پہ ٹردا ہے۔ جدوں ویکھاں گے ایو انگلی جدوں اٹھدی ہے، حبیب یمنی آ کے سوال کردا ہے، میرے مصطفیٰ کریم علیہ السلام جواب دے اندر ارشاد فرماندے ہیں، اوے منگ کی منگنا چاہنا ہے؟ تے میرے مصطفیٰ کریم علیہ السلام دے سامنے سوال ہوندا ہے کہ جے تو سچا نبی ہے تے پھر اے چن نو دو ٹکڑے کر کے دکھا۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام اے نہیں فرماندے کہ مینوں ٹائم دیتا جائے، مینوں موقع دیتا جائے، مینوں مہلت دیتی جائے۔ میرے مصطفیٰ فرماندے نے مسکرا کے فرماندے نے ہن ویکھ تیار ہو جا۔ میرے کریم نے اوہی انگلی اٹھائی، چند دو ٹکڑے کر میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دا غلاموں، اگر او انگلی اٹھے تے چند دو ٹکڑے ہوئے، اوہی انگلی اگر آوے حدیبیہ دے مقام دے ہوتے ایک پیالے دے چند قطرے پانی دے وچ، اس پانی دے وچ جدوں میرے مصطفیٰ دی اوہی انگلی آوے تے 1400 صحابہ کرام پانی پی لین پیالے وچوں، 1400 اپنی مسکاں بھر لین، 1400 اپنی سواریاں رجا لین۔ اوہی انگلی اگر آوے خندق دے مقام تے اس کھانے دے اندر جیڑا صرف دو بندیاں دا کھانا ہے، صرف دو بندیاں دا، جدوں میرے مصطفیٰ کریم علیہ السلام بھی پیٹ تے پتھر بدے ہون، جدوں صحابہ کرام بھی پیٹ تے پتھر بدے ہون، میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دا غلام انہیں محبوب دے چہرے نو انج طرح ویکھیا کہ بھوک دے آثار بڑے شدید ہیں۔ میرے آقا علیہ السلام دا غلام گھر گیا، گھر جا کے بیوی نو کہندا ہے کہ میری اہلیہ اے 10 گھر دے اندر کچھ ہے، آکھ دیئے کہ ایک بکری دے بچے اور چند جوان دی لپ تے سوا کوئی اور چیز نہیں۔ تے وہ جا کے آکھدا ہے جے انہاں میرے محبوب دے کام نہیں ہونا تو ساڈا اس جہان دے وچ ہور کام کی ہونا ہے؟ جدوں میرے مصطفیٰ کریم علیہ السلام دا غلام جلدی دے نال کھانا تیار کر کے میرے محبوب نو عرض کردا ہے، حضور آپ بھی آ جاؤ تے ایک بندہ جنوں مرضی نے نال لے آؤ، کھانا اتنا کی ہے۔ تو میرے آقا علیہ السلام آپ غلاماں نو فرمان آؤ بھئی 1500 بندہ 1500 بندہ دو بندیاں دا کھانا۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام فرمان کہ میرا غلام کھانا لے کے میرے کو لا، اتوں ڈھک دے، جیڑیاں روٹیاں نے لے کے میرے کو لا، جیڑا سالن ہے لے کے میرے کو لا، اتوں ڈھک کے میرے حوالے کر دے۔ میرے محبوب علیہ السلام انج طرح روٹیاں اٹھا کے فرمان کے سارے دے اگے لے جاؤ، سارے دے اگے تقسیم ہو جان، اور پھر سالن سارے نو دے دیتا جائے، سارے پیٹ بھر کے کھا لین۔ میرے محبوب فرمان میرا غلام اپنا سالن بھی سنبھال لے، اپنی روٹیاں بھی سنبھال لے۔ جے اوہی انگلی اٹھے تے آوے دودھ دے پیالے دے وچ، ظالم انا ہو گیا ہے۔ نبی کے بھی دو ہاتھ، میرے بھی دو ہاتھ، میں بھی، میری بھی دو آنکھیں، نبی کی بھی دو آنکھیں، نبی بھی چلتا ہے ہم بھی چلتے ہیں، لہذا نبی ہمارے جیسے، نبی بھی کھاتا ہے ہم بھی کھاتے ہیں، نبی بھی پیتا ہے ہم بھی پیتے ہیں، نبی کی بھی شادی ہوئی ہماری بھی شادی ہوئی، نبی کے بھی بچے ہیں ہمارے بھی بچے ہیں، ہم اور نبی ایک جیسے ہوئے۔ نبی کا تو بس یہ کام ہے، وہ ادھر سے آیا اور پیغام دے کر چلا گیا، مر کر مٹی ہو گیا، نعوذ باللہ۔ اور ظالم بے حیا کم از کم اتنا تو سوچدا، اور تیرے اشارے تے چھوڑ کے، تیرے بلاوے تے تیری بیوی بھی تیرا آکھا نہ مننے، تے میرا نبی تے ہوئے کائنات ساری جدے اشارے دے سلام کر دیئے۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں، اس ویلے محبوب دے معجزات، کمالات، شانہ اولاد دے سامنے، دوستان دے سامنے، برادری دے سامنے، رشتہ داران دے سامنے، اہل ایمان دے سامنے بیان ہون، دلان دے وچ محبوب دی عظمت وددی ہے، پیار وددا ہے، تے دل کردا ہے یار ایو جہا حسین ہے، ایو جہا سونا ہے، ایو جہا کمال والا ہے، تے کیوں نہ ہوئے اسی دے نال ہی پیار کریے۔ میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا دوجی بات،
تسی جس بات دے انتظار چھو انشاءاللہ تہاڈی پوری کرنی ہے تسی تھوڑا جہا ایک دو چار گلاں سمجھ لو تے میں بنیاد تھوڑی جی بنا لواں تے انشاءاللہ تہاڈے نال او ذوق والا رنگ بھی اسی انشاءاللہ العزیز۔ دوسری بات میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ میری آل دی محبت اولاد نو سکھاؤ۔ میری محبت میری آل دی محبت سکھاؤ۔ کائنات دے وچ سارے نبی آئے لیکن جڑی شان میرے محبوب دی آل نو ملی ہے نہ انج نبیان دا سردار کوئی اور آ سکتا ہے تے نہ ایو دی آل کسی اور نبی دی آ سکتی ہے۔ میرے آل دی محبت سکھاؤ۔ وقت تھوڑا ہے میں تھوڑا جلدی نال چلنا چاہنا۔ پھر تیسری بات فرمایا جدوں میری محبت سینیاں دے وچ وسا لو، جدوں میری آل دی محبت سینیاں دے وچ وسا لو، فرمایا ادوں قرآن دی تلاوت سکھاؤ۔ پہلا کام کیے بھئی محبت مصطفیٰ کیے تھوڑا جہا بول دے آؤ چاہ ہو سکتا ہے ساڈا جملہ کوئی ہوندہ بولے آ کہیں منظور ہو جاوے۔ پہلی بات کیے محبت مصطفیٰ، دوسری بات کیے محبت آل مصطفیٰ، تیسری بات کیے تلاوت قرآن۔ اترے گلنا دا یاد رکھ لیا۔ جدوں نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی محبت دل دے وچ ہوئے، جدوں آل رسول دی محبت دل دے وچ ہوئے، ادوں قرآن پڑھیا جائے تے قرآن دے معنی بھی سچے دماغ دے وچ ہوندے۔ جدوں انہاں تو بندہ ہوئے خالی جاندیاں جناب رٹا دیو قرآن تے حفظ کرا دیو تے خالی ہوئے محبت مصطفیٰ تو دل چقیدہ ہوئے کہ نبی کو کل کا کیا پتا، نبی کو دیوار کے پیچھے کا کیا پتا، نبی تو ہمارے جیسے بشر تھے، نبی تو ہمارے جیسے انسان ہیں۔ جس وقت ایو جے عقیدہ دل دے وچ ہوئے، جس وقت نبی دی آل نو نعوذ باللہ باغی تے گستاخ آکھیا جائے، جدوں میرے مصطفیٰ دی آل نو جدوں باغی آکھیا جائے، انہاں دی شان اور عظمت نو کچھ نہ سمجھیا جائے، اس وقت قرآن پڑھیا۔ قرآن پھر جو دل بہی کثیرم و یہدی بہی کثیرہ دا تیرے سامنے اعلان ہے قرآن دا کہ کئیاں نو رب دا قرآن گمراہ کر دیندہ ہے، کئیاں نو رب دا قرآن ہدایت دیندہ ہے۔ گمراہ کون ہوندے جنہاں نو پہلے محبت نصیب نہ ہوئے، گمراہ اوہی ہوندے اور جڑے ہدایت والے پہلے محبت مصطفیٰ ہوئے، بعد دے وچ محبت آل مصطفیٰ ہوئے، پھر اس تو بعد تلاوت قرآن ہوئے، قرآن ہدایت دیندہ ہے۔ ہون تو آٹے سامنے اللہ دا قرآن جڑا کہ میں دوران خطبہ پڑھے ہیں، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، عظمت و شان مصطفیٰ، عظمت و شان اہل بیت، عظمت و شان قرآن مجید۔ توجہ ہے سارے ہیں دی جس لئے قرآن پڑھی ہوئے نا، یا قرآن سنن نو ملے یا قرآن پڑھن نو ملے، اس وقت اللہ رب العالمین دا قرآن گواہ ہے کہ ایمان والے دا ایمان ترقی کردا ہے، جوش ماردا ہے، وعدہ ہوندا اودے وچ اضافہ ہوندا ہے۔ یہ نعمت ایسی ہے، یہ دولت ایسی ہے کہ کائنات دی ہر شے اس دی قیمت نہیں بن سکتی۔ کوئی تینوں آکھے نا ایمان دے چا ان جاندیاں کر تے اے پوری روئے زمین، پوری زمین سونے دی یہی تے اے تو لے لے، ایمان چھڑ دے تے ایمان نو قابو رکھی، اے شہدی کوئی ویلیو نہیں، کوئی قدر نہیں۔ تیرے واسطے ایمان دی قیمت اس ہر شے نالوں زیادہ ہے۔ او اتنی قیمتی دولت او دے وچ ہو جاوے ہور اضافہ تے اضافہ کرن والے دا شکریہ ادا ہوندا ہے کہ نہیں ہوندا؟ تے جس مالک دی طرفوں تیرے ایمان اچ اضافہ ہوندا ہے اسے دا کلام پڑھیا جائے تے پھر او دی تعریف نکل دی ہے زبان تو کہ نہیں؟ کس انداز نال بلا اچھی آواز نال ہون اللہ دا قرآن سنو۔
اللہ رب العالمین نے ارشاد فرمایا قل ان کان آباؤکم وابناؤکم واخوانکم وازواجکم وعشیرتکم واموال اقترفتموها وتجارة تخشون کسادها ومساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين اللہ رب العالمین نے ارشاد فرمایا آتنو دستا جاواں اللہ رب العالمین دے قرآن دا ترجمہ پہلے سادہ لفظاں دے وچ مثال دے کے اللہ رب العالمین نے 8 چیزاں گنوائیاں 8 چیزاں نو ایک پاسے رکھ لے ترکڑی بنا لے ترکڑی دے ایک پاسے رکھ لے 8 چیزاں نو پھر اللہ نے 3 چیزاں گنوائیاں اللہ فرمایا دوسرے پاسے ان 3 چیزاں نو رکھ لے ایک پاسے 8 چیزاں ہون دوجے پاسے 3 چیزاں ہون اللہ رب العالمین نے ارشاد فرمایا ہون انہاں دا وزن کر لے انہاں دا وزن کر لے او بھائی توجہ میرے وال توجہ سارے آخری بندے تک میرے وال توجہ کرو اللہ فرمایا ہون انہاں دا وزن کر لے انہاں دا وزن کر دے ہویاں اگر اے 8 چیزاں تیرے کول بھاریاں نے اور اے 3 چیزاں تیرے کول انہاں دی کوئی قدر نہیں ہے ہولیاں نے انہاں دی ویلیو نہیں اے پلڑا بھارا ہے 8 چیزاں والا اے 3 چیزاں والا پلڑا ہولا ہے اے دے بھار تھوڑا ہے او دے بھار زیادہ ہے اللہ رب العالمین نے ارشاد فرمایا مالک کائنات نے ارشاد فرمایا جے اگر اے پاسا ہولا ہے 3 چیزاں والا 8 چیزاں والا پاسا بھرا ہے فرمایا فتربصوا حتی یأتی اللہ بامرہ او انتظار کری اللہ دا عذاب تیرے تے آ جانا ہی اللہ دا عذاب دا انتظار کرے اگر تیرے کول 8 چیزاں والا پلڑا او دی کوئی ویلیو نہیں او دے کوئی توجہ نہیں اے 3 چیزاں والا پاسا تیرے کول اگر بھرا ہے فرمایا تینوں مبارک ہوئے تیری زندگی دے وچ بھی اللہ تینوں عزت دا تاج عطا کرے گا جدوں تو موت دا ویلا آوے گا موت دے ویلے بھی تیرے کول فرشتے آون گے جویں جنج لے کے کوئی ہوندا ہے تے دولے نو لے کے جاندا ہے جنج اکٹھے ہو کے تیرے کول آون گے تینوں دولہ بنا کے لے جاون گے تتنزل علیہم الملائکۃ اللہ رب العالمین فرماندا ہے اودوں تے نال تیرے کول فرشتے نازل ہون گے نال ہی تینوں حکم ہوے گا نال ہی تینوں فرشتے تیرے براتی تیرے جانجی تیرے سبالے میں پنجابی وچ ہور اس تو سادہ لفظ بول نہیں سکدا تیرے سبالے تینوں آکھن گے جڑے نور دے فرشتے تیری برات لے کے جا رہے ہون او تیرے سبالے تینوں آکھن گے اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ تینوں سنبھالے تیرے فرشتے مبارکہ دین گے کہ خبردار اوے ڈری نہ گھبرائی نہ اوے تینوں خوشخبریاں ہون اللہ رب العالمین تینوں جنت دا وارث بنا چھڑیا ہے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں ہون او توجہ دے نال سنو او 8 شیاں کیڑیاں نے جڑیاں ایک پاسے رکھنیاں نے تے 3 شیاں کیڑیاں نے جڑیاں دوجے پاسے رکھنیاں نے انہاں دا وزن کرنا ہے ترکڑی کیڑی لانی ہے ترکڑی لانی ہے پیار تے محبت والی توجہ ہے بھئی اے پچھلے بندے نوں سمجھ اوندی پئی ہے ترکڑی لانی ہے پیار والی توجہ سونا نہیں
ان اس پیغام قرآن دے پیغام نو سننا ہے آج آیا ہے کچھ جھولی دے وچ پا کے جا کچھ تینوں پتہ چل جائے کہ میرے مصطفیٰ کریم علیہ السلام دے نال پیار دا مقام کیے پیار دا انداز کیے اے او محبوب ہے جس محبوب دے نال پیار کیتیاں زندگی بھی سمر جاندی ہے اللہ عزتاں دیندا ہے تے آخرت بھی سمر جاندی ہے جدوں نفسی نفسی دا عالم ہونا ہے ادو میرے مصطفیٰ کریم علیہ السلام نے امتی امتی پکار کے تینوں ڈھونڈنا ہے آذرا پیر باو کو لو پوچھ لینے ہیں کہ محبوب دا مقام کیے اللہ رب العالمین دے محبوب علیہ السلام دا مقام دس دے ہویا آپ فرما دینے توجہ میرے وال توجہ فرما دینے بے بسم اللہ اوے اسم اللہ دا تے اے بھی گنا بھارا نال شفاعت اوے سرور عالم چھٹ سی عالم سارا درود نبی تے جس دا عیب پسارا تے بانصیب اساڈا باہو جنہ ملیا نبی سہارا میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دا غلاموں توجہ دے نال سن دے جاؤ میرے رب نے ارشاد فرمایا میرے محبوب ان لوگاں دے سامنے ایک فیصلہ تے ڈیرا رکھ دے بھائی گلاں دی سمجھ ہوندی پئی تانوں اے جڑا ایڈا دے دھیان کر باندے انہاں مینوں محسوس ہوندا ہے بھی شاید انہاں نوں سمجھ نہیں آ رہی تھوڑا جا مہربانی کرو تے توجہ میرے والی رکھنی ہے کتنے بیٹھے میرا رب ارشاد فرماندا میرا محبوب انہاں دے سامنے اے ڈیرا رکھ انہاں دے کولوں فیصلہ کروا انہاں نوں فرما قل ان کان آباؤکم گلاں گن دے جاؤ شیاں گن دے جاؤ جڑیاں 8 ایک پاسے رکھنیاں نے 3 ایک پاسے رکھنیاں نے 11 شیاں دے وچ وزن کرنا ہے توجہ دے نال اللہ دا قرآن 10واں سپارہ سورۃ توبہ اللہ دا قرآن تہاڈے سامنے میں اللہ رب العالمین نے ارشاد فرمایا قل اے میرے محبوب فرماؤ ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت
تخشون کسادہا ومساکن ترضونہا۔ اے 8 چیزاں اللہ نے گنوائیاں، فرمایا میرے محبوب انہاں لوگاں نو فرماؤ میرے محبوب علیہ السلام انہاں لوگاں نو فرماؤ کہ اگر تواڈے سامنے اے 8 چیزاں قل ان کان آباؤکم تواڈے اے میرا محبوب انہاں نو فرماؤ اگر تواڈے والدین پیو دادے چاچے بابے پیو دادے پردادے اگر تواڈے اے رشتہ ایک سامنے رکھ، فرمایا وا ابناؤکم تواڈیاں اولاداں تواڈے پتر، دوجی بات تیسری بات اے فرمایا وا اخوانکم تواڈے بھائی بہناں، اور چوتھی بات فرمایا وا ازواجکم اور تواڈیاں بیویاں، اور پنجویں بات فرمایا وا عشیرتکم اور تواڈا او کنبہ قبیلہ جدے اوتے برادریاں اوتے بندے نو مان ہوندا ہے، برادریاں دے اوتے مان ہوندا ہے۔ اسی اعلیٰ برادری والے، ساڈا برادری دے اندر اتفاق، ساڈا برادری دے اندر بھائی توجہ میرے وال، ساڈا برادری دے اندر اتفاق امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا غلاموں تے 6ویں بات فرمایا وا اموال اقترفتموها اور او مال جڑے کما کے لے اوندے ہو، اور فرمایا وَتِجَارَةٌ تَخْشَوْنَ كَسَادَهَا اور 7ویں چیز فرمایا او کاروبار جدا خرچہ جدا نقصان ہون دا تانوں ڈر ہوندا ہے او کاروبار تہاڈا۔ اس تو بعد فرمایا اگلی 8ویں بات فرمایا وَمَسَاكِنُ تَرْضَوْنَهَا اور او گھر او مکان او وطن جنہاں دے اوتے تانوں مان ہوندا ہے، جنہاں نوں تسی پسند کر دیو، اے 8 شیاں رکھ ایک پاسے، ترکڑی لا احب الیکم اے محبت والی ترکڑی لا، جدو محبت والی ترکڑی دا وے کل تو پکڑ لویں، جدو محبت والی ترکڑی دی مٹھ تو پکڑ لویں، اس ویلے اے 8 شیاں ایک پاسے رکھ لے۔ فرمایا ہن 3 چیزاں دوسریاں جڑیاں ہن گنوا رہے ہیں، فرمایا انہاں 3 چیزاں نو ایک پاسے رکھیں، احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ۔ یہ 3 چیزاں نے، ایک اللہ رب العالمین دی محبت ہے، ایک او دے رسول دی محبت ہے، ایک اس دے نام دے اتے اپنی جان تن من دھن وارن دا پیار تے محبت ہے۔ فرمایا اگر او 8 چیزاں تینوں ڈھیر پیاریاں نے، اے محبت دی کوئی پرواہ نہیں، اللہ تے دے رسول دے حکم تے محبت دی کوئی پرواہ نہیں، فرمایا پھر فتربصوا ہن انتظار کرو حتی یاتی اللہ بامرہ، اتنا انتظار کرو کہ رب ہن تہاڈے تے عذاب لے آن والا ہے۔ فرمایا واللہ لا یہدی القوم الفاسقین، او یاد رکھو اللہ رب العالمین بے حکماں نو ہدایت نہیں دیندا۔ گل دی سمجھ آئی ہے بھئی؟ 8 چیزاں رکھنی ہیں ایک پاسے، 3 چیزاں رکھنی ہیں ایک پاسے۔ میرا خیال ہے اتنے سوکھا طریقہ تے سوکھی مثال ہے جدی ہر اس بندے نو جنہوں سویرے تو شام تے شام تو سویر ڈورائیں چویں ویل نہ لگے تے پٹھے وٹدا ہوئے تے یا کئی چلاندہ ہوئے، اس بندے نو بھی امید ہے اس گل دے نال سمجھ آ جانی ہے بھی ترکڑی لا لئی تے 8 چیزاں رکھ لیاں ایک پاسے تے 3 رکھ لیاں ایک پاسے، او 8 چیزاں کیویں ایک پاسے رکھنیاں تے 3 کیویں ایک پاسے رکھنیاں۔ ہن تھوڑی جی اے دی ونڈ ایتھے آ کے سارا پتہ لگ جانا ہے کہ پیار اور کہندے سچے تے کہندے یار پتہ تو ہوئے نا ہن انہاں جو خرچہ کیتا ہے انتظامیہ نے، خرچہ کر کے میرے محبوب علیہ السلام دے ذکر دی محفل سجائی ہے، تینوں میں نو موقع دیتا ہے کہ اسی کچھ سنا لبھیے تے جے سال پورے تو بعد بھی سانو اے صرف لنگر ہی بچے، جی لنگر ہی صرف سان بچے،
मुड़ दसो सानू फायदा तो कोई ना होया ते जे कोई जोली कुछ पै जावे सबक डी जावे बे यार ए साल अल्हम्दुलिल्लाह मैनू ए सबक दिया है ते मैं इनू करना है याद ते हो सकता है पता नहीं जिंदगी वफा करे ना करे की विसा है जिंदगी दा। और एक शायर ने आख्या सी केड़ी शौकी ते कने वध वध गल्लां जाना मिट्टी विच ते मिट्टी औकात तेरी मिठा बोल ज़बान तो भला होवी मता कल ना होवे मुलाकात तेरी एवें वड वडेरा ते खान बनना इन्हां गल्लां च नहीं निजात तेरी उत्थे अमलां दे सौदे नहीं याद रखी किसे पुछनी नहीं उत्थे जात तेरी। कुछ ते साडी झोली पवे ना हुण थोड़ी जी हिम्मत करके हुण इह गल नूं समझण दी कोशिश करो बई वो 8 शैयां जो एक पासे रख लईयां तरकड़ी फद लई हथ च 3 शैयां रख लईयां एक पासे प्यो दादे औलादां बहना बिरा बीवियां खानदान कुनबा कबीला माल सुबह तो शाम ते शाम तो सुबह ओवर टाइम रातां ला के दिन नू हलाल हराम जो भी तेरा तरीका कमा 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 के ले आना। कारोबार अल्लाह देवे सब कारोबार कर लिया है कोई फार्म बना लिया कोई जनाब असी ज़राअत दा काम शुरू कर दिता है असी कोई और इंजीनियरिंग दा काम शुरू कर दिता है कोई कारोबार बना लिया ते डर ये भी रहिंदा है भी ये नुकसान ना होवे इजाफा ही होवे वधदा ही जावे। अज 2 फैक्ट्रियां ते आइंदा साल नू 4 होण आइंदा साल नू कोई और भी नाल सिस्टम बन जावे फिर उस तो बाद मकान भी अजिहा होवे भी ना बिरादरी किसी इहो जिहा गतिया होवे ते ना इलाके किसी इहो जिहा पाया होवे भाई शरीकां दे नक ते एक बारी डीवा बालना है भाई तवज्जो यार मैं गल्लां तुहाडे नाल पे करना इंतजामिया अपना इंतजाम ते करना है ना यार उन्हां ते आउणा जाना है तुसीं मेहरबानी करो मेरे हाल तवज्जो रखो। अल्हम्दुलिल्लाह भाई फजल साहब साउंड चला रहे हैं इन्हां दे घर तकरीबन 28 सफर नू महफिल पाक आई उदों तो लैके दिन भी रात भी 1 2 2 3 जुम्मे वाला दिन होंदा है ते कदी 5 जगह ते भी हाज़री देनी पौंदी है। तुहाडे सामने भी गले की कैफियत भी वेख लो लेकिन फिर भी मैं हिम्मत करके तुहाडे सामने गुफ्तगू मसरूफ हाँ ते तुहाडे कोलों अज एक रात जट नहीं जाग के सुनिया जांदा। तवज्जो थोड़ी जी मेरे हाल रखो बेशक इन्हां आउंदे जांदे सवेरे रोज विखिया है मेरे हाल थोड़ी तवज्जो मैं तुहानूं बड़ी बुलंद पाए दी रब दे कुरान दी गल समझा रहा। अल्लाह रब्बुल आलमीन ने इरशाद फरमाया ए सारियां शैयां एक पासे अल्लाह ते ओदे रसूल दी मोहब्बत ते अल्लाह रब्बुल आलमीन ते ओदे महबूब दी मोहब्बत दी खातिर अपने आप नू पेश कर देना ए हैं 3 शैयां एक पासे। हुण तेरे दिल इन्हां दी कदर ज्यादा है या कदर है उन 3 शैयां दी ज्यादा। तवज्जो पहले मेरे को सुन लो ते उस तो बाद फैसला तुहाडे हाथ च फैसला बेशक तुसी मेरे सामने ना करो कितनी टाइम मिले मौका मिले आजकल है तो ना मुनासिब दी गल ना मुमकिन दी गल जितना है कि वक़्त ते मुआशरे सन परेशान कर देता है वक़्त ते औखी गल लेकिन यार किसी वक़्त ते बंदा चलो समझ लगे ही कोई निंदर आउंदे ताईं जट तो हुंदा ही है उस वेले बंदा कोई सोचन लग पवे यार असां गल सुनी आई तो उस गल दे विच हुण असां करना ही फैसला
وہ فیصلہ کرنا ہے تے فیصلہ کر کے تے اسی ہن اپنا راہ او ڈھونڈنا ہے جس راہ دے اُتے ساڈے وچ آوے انہاں تروں شیاں دی محبت تے اے ہٹے ایدوں ساڈا دھیان ہٹے تے ایدے ٹرے ایدے ساڈا جھکاؤ تے ساڈا جناب کڈن ایدے نہ ہوئے ساڈا ایدے توجہ ہوئے او طریقہ کیڑا ہے او طریقے دے اُتے تساں غور کرنا ہے فیصلہ تواڈے ہاتھ دے وچ وضاحت میں کر دینا انشاءاللہ دعا دے ہوگے پیو دادے گھر دے وچ وڈیرے کوئی کام آکھن کسے گل دے اُتے کرن مجبور ایدے ہن انہاں دی مجبوری ہے ایدے ہن اللہ تے او دے رسول دا حکم ہے پیو دادے جڑی گل کر دین چاچے بھرا جڑی گل کر دین اولاد جس گل تے ضد کر دیئے بیوی جڑی گل دے اُتے ڈٹی ہوئیے یا برادری دے سامنے نک نہیں پہ رہندا یا جناب جڑا مال ہے اس نو لاون دی واری آئیے تے برادری تے نک رکھن واسطے اسی بڑے جناب بہت کچھ کر سکتے ہیں لیکن جلے ایدے واری آوے اس لئے تھوڑا جے ہاتھ پیچھے چھکیوے اس ویلے تھوڑا جائے ویکھنا ہے کہ ہن ساڈا معیار کی یہ ترکڑی دا ہن کیڑا پاسا تلے پہ جاندا ہے ایک ہے اللہ تے او دے رسول دا حکم ایک ہے ماں باپ دا برادری دا بہنا بھائیاں دا بیوی دا اور برادری دا معاشرے دا اور اپنے مال دے لحاظ نال اور اپنے تجارت کاروبار دے لحاظ نال اور اپنے گھر دے بچاون دے لحاظ نال ہن ویکھنا یہ ہے کہ ساڈی محبت ایدے ودی ہے یا ساڈی محبت اودے ودی ہے اے فیصلہ کرنا ہے مثال دے طور تے اللہ تعالیٰ خوشیاں دے وے ساریاں نو میں مثال بھی نال دے چھڑدا بھی سمجھ آ جاوے اللہ خوشیاں دے وے ساریاں نو اللہ جڑیاں جولیاں خالی ہیں انہاں نو آباد کرے تے اللہ پتراں نال نوازے پتر گھر چ ہو گیا پیدا یار توجہ میرے حل بیٹا کہیں دیتا ہے ساڈا ہون جناب ماں بھی آکھیا تے پیو بھی آکھیا اوز آکھیا اساں تا جناب کرنیاں خوشیاں گل نو بھئی سمجھنا اساں کرنیاں خوشیاں تے خوشیاں بھی انج کرنیاں اساں کنجریاں بھی سدنیاں اساں ڈھول والا بھی سدنا تے سد کے اساں گمری بھی مارنیاں تے دیاں نو بھی نچانا تے ماواں نو تے بہناں نو تے ساریاں نچنا نچ کے تے اساں تے جناب خوشی کرنی ہے اساں جناب کھل کھلا کے نہ پردے دی ہوش رہی نہ وال کھلے ہوندا کوئی ہوش نہیں نہ جناب جسم ننگا پہ ہوندا کوئی ہوش نہیں غیر مرداں دی نگاہاں پہ پوندیاں شادی دا موقع آیا پتر جمع کوئی بھی خوشی دا موقع آیا اس موقع دے ہوتے ہون اللہ رسول دا حکم کیے وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِيعْنَ اللَّهَ وَرَسُولَهُ اللہ رب العالمین دا حکم تے اے ہے کہ اے عورتوں اپنے آپ نو کنج کے رکھو اپنے آپ نو بچا کے تے پردے دے وچ رکھو جویں غیر تے کافراں دیاں عورتاں جویں دور جاہلیت دیاں عورتاں اپنے آپ نو بنا سنگار کر کے غیراں دے سامنے پیش کر کے اپنی نمائش کر دیاں سن دعوت نظارہ دین دیاں سن جسم دی نمائش کر دیاں سن والاں دا کوئی خیال نہیں اوویں طرح تسی نہیں کرنا اور تسی اللہ رب العالمین دی بارگاہ دے وچ نماز دے نال اللہ دا شکریہ ادا کرنا ہے اپنے مال صدقے خیراتاں کر کے اللہ دا شکریہ ادا کرنا ہے اور پھر اس تو بعد اللہ رب العزت وحدہ لا شریک دا حکم مننا ہے او دے رسول دا حکم مننا ہے ایک پاسے تے گل آ گئی اللہ تے رسول دی اے تے دوجے پاسے آ گئی برادری یار جو انج نہ کریے نک نہیں راندا انج نہ کریے خوشیاں نہیں ہوندیاں چاچا راضی نہیں پیا ہوندا ماما راضی نہیں پیا ہوندا پتر
पुत्र नहीं फिर राजी होंदा, अब्बा नहीं फिर राजी होंदा, वो मेरा कबीला नहीं राजी होंदा, मेरा नक बिरादरी नहीं रहा भाई इतनी औलाद इतनी धियां तो बाद पुत्र हो गई ते तेनों हुण भी अजे ताईं तू उसे जनाब सजदियां नूं लग्गो है वो खुशियां कर। हुण ईमानदारी नाल दस जे अगर तेरे दिल विच आ गई इदली मोहब्बत एदे तू झुक गया ते तेरा ओ त्रों छियां वाला पासा हो गया हौला, तेरे दिल विच ना रब दी मोहब्बत रही ना रसूल दी मोहब्बत रही, तू जो मर्जी कर तेरे दिल विच ना रब वसदा ते ना रसूल वसदा। दमी ये तो नहीं आखना भाई जा फिर नू भाई अंदा तो इस मौलवी ना सदी। मेरे करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलाम तवज्जो मेरे अल तेरे मेरे हाथ दे विच फैसला है। गल अल्लाह दा कुरान मेरी गल होवे ना मन्नी ओ भाई तवज्जो मेरी गल होवे ना मन्नी मेरे किसे वडके दी होवे ना मन्नी किसे कच्ची पक्की किताब दी होवे ना मन्नी अल्लाह दा कुरान तेरे सामने रखे 10वां सिपारा सूरत तौबा तेनों सामने हर चीज वाजे करके दसी है। आप बह के उत्ते कुरान पढ़ी ते मुड़ कुरान पढ़ के अपने म्यार अपनी तरकड़ी नूं हाथ च रख के फैसला करी जे अगर औलादां दा मेरे मुस्तफा करीम अलैहिस्सलाम दे गुलामों एक गल सुन लो। क़यामत वाले दिन एक औरत दी वजह नाल 4 मर्दां जहन्नम जाना है। एक औरत दी वजह नाल बुजुर्गो 4 मर्दां जाना है जहन्नम विच। क़यामत वाले दिन उस औरत दा फैसला होना है। ओदे वजन तुलने बुराइयां ही बुराइयां नेकियां कोई नहीं, नेकियां घट हैं या है नहीं कोई ना। अल्लाह रब्बुल आलमीन फरमाएगा इन्हू घसीटो ते लै जाओ जहन्नम विच। फरिश्ते पकड़नगे कैदू पकड़ लिया घसीटदे होए लेके जा रहे हैं। अल्लाह दी बारगाह फरियाद करेगी रब्बुल आलमीन एक अपील दा मौका दे चा। मैं एक सवाल करना चाहनी एक अपील करना चाहनी हां। मेरे करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलामों मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया अल्लाह फरमाएगा इन्हू अपील दा मौका दिता जाए। अपील दा मौका मिलया अल्लाह दी बारगाह दे विच सवाल कीता सोना रब्बुल आलमीन मैं ते जहन्नम दी हकदार हो गई। रब्बुल आलमीन पहले मेरे अब्बे ते बुला मैं एक गल करनी चाहनी हूं। बीबियां तवज्जो करन खसूसियत दे नाल मेरे अब्बे नु बुला मेरा मालिक अब्बा आ जाएगा। इलाहुल आलमीन ऐ मेरा बाप है मैं इहदे घर दे विच पैदा हुई इहदी इज्जत इसदी शान इहदी शौकत इसने मैनू बड़े प्यार नाल पालिया मेरे लोड कीते सारा कुछ कीता मेरे उत्ते खर्च कीता मेरी शादी कर दी मैनू अगले घर पहुंचा दिता लेकिन एक काम ना कीता मैं अगर गलती दे विच लग गई ते इस मैनू रोकिया ना। मेरा बाप आई मैनू मार सकता है मैनू कुट सकता है मेरे उत्ते सख्ती करके भी मैनू ये अच्छाई दा हुक्म देंदा मैनू नमाज दा पाबंद कर सकता है मैनू ये रोजे दा पाबंद कर सकता है तिलावत कुरान मैनू इस सिखानी आई। इलाहुल आलमीन पहला मुजरिम मेरे इस जहन्नम जावन दा ए है। रब्बुल आलमीन जे मैं जहन्नम जाना ते इनू ही नाल गल सुभान अल्लाह नहीं अल्लाह दी पनाह। अल्लाह फरमाएगा कि वाकयातन भी मुजरिम है ले जाओ इस नाल। फिर अर्ज करेगी रब्बुल आलमीन एक मौका होर मालिक की कायनात फरमाएगा हुण की आखना चाहनी है। रब्बुल आलमीन मेरा भाई ओनू बुलाओ मेरे बाप नू अगर समझ ना आई मेरे बाप नू ये शऊर और गैरत ना आई
الہ العالمین میرا بھائی تے آئی میں او دی عزت تے غیرت ہاس الہ العالمین اس بھی میں نہ روکیا اس بھی میرے اتنے محنت نہ کیتی اس بھی میں نہ سمجھایا میں گھر دے وچ میں باہر نکل کے میں آوارہ ہو گئی الہ العالمین اے دی وجہ او بھی بنیا کہ اس میں نہ روکیا اس اے بھی نہ سوچیا کہ میں باہر نکلاں گی او دے دوست ویکھن گے او نو گلاں کرن گے اس اے بھی نہیں سوچیا کہ میرے اتنے حرف آئے میری عزت تے میری غیرت دے اتنے حرف آ رہے ہیں اس کوئی نہ سوچیا الہ العالمین دوجا مجرم او بھی ہے جے میں جہنم دی اقداراں تے انہوں میں لے جا انہوں جہنم لجان لگن گے عرض کرے گی رب العالمین ایک موقع اور مالک کائنات فرمائے گا ہون کی آکھنا چاہنی ہے الہ العالمین میرا باپ نہ سمجھا سکیا میرا بھائی نہ سمجھا سکیا اور نوجوانوں غور کرو تہاڈی ذمہ داری سامنے آ رہی ہے جے دنال مینو اس نے نکاح کر کے ٹوریا ہون تے میں او دی عزت بن گئی میں او دی ذمہ داری یہ چاہ گئی او دے نکاح چاہیے الہ العالمین غیرت اس نو بھی نہ آئی اس میری آوارگی دا ایک تماشائی انہوں سمجھ کے اپنی عزت تے ویلیو سمجھ کے مینو فیشن جو کچھ بھی میں کر دی رہی اس دے اتے میں نہ روکیا میں آوارہ ہوئی الہ العالمین اس دا مجرم جے اگر میں جرمدار ہاں تے مجرم اے بھی ہے الہ العالمین اس نو بھی میرے نال جہنم بھیج اللہ رب العالمین فرمائے گا او نو بھی بلاؤ ذمہ داری او دی بھی آئی یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا اے دے واسطے تے حکم آئی کہ ایمان والو آپ بھی اس آگ تو بچو تے اپنے گھر والوں نو بھی بچاؤ الہ العالمین او بھائی توجہ اے حسن والے نو تے کوئی خیر ہے بھائی کس سطح دی گل ہو رہی ہے بزرگوں آپ پہ کوئی نہیں سمجھ آ جاندے پہ کوئی ماں دے ڈیڈے چو سیکھ کے نکلدا ایویں طرح محفلیں چو سکھیندا ہے توجہ میرے وال توجہ چوتھی بات او بی بی پھر عرض کرے گی کہ رب العالمین ہکو موقع تے آخری موقع اور دے چا الہ العالمین فرمائے گا کہ ہن کی آخنا چاہنی ہے رب العالمین میرا وڈا بیٹا میری اولاد انہوں بھی بلاؤ وہ آ جائے گا الہ العالمین اس کسی چیز دی فرمائش کی تھی کوئی شیس منگی جتھے اس زد کی تھی اتھے دی شادی کی تھی جتھے اس ہاتھ رکھیا او چیز انہوں لے کے دی تھی شام تک اس زد کر کے اس روٹی ایک وقت دی چھڑی میں بیقرار ہو گئی میں اپنا تن من دھن ویچ کے بھی میں لوگاں دے کے ہاتھ جوڑ کے پن کے بھی اے دے واسطے ہر چیز فرام کی تھی الہ العالمین ایک وقت دی روٹی تے زد چا کردہ کہ امی اتنے تک میں تیرے ہاتھ دی روٹی نہیں کھانی جتنے تک تو 5 ویلے دی نمازی نہ بن جائیں اتنے تک میں تیرے ہاتھ دی روٹی نہیں کھانی جتنے تک تو میرے مصطفیٰ دی سچی غلامہ نہ بن جائیں تیرے چادر عزت پردہ برکے دا تو اہتمام نہ کر لیں رب العالمین ہر کم زید نال منوا سکیا لیکن اس پاسے نے توجہ نہ کی تھی رب العالمین ان تروں دے نال چوتھا ایوی مجرم ہے اس زد کردہ میں سیدھے راہ تے آ جاندی پہلے 3 نان کر سکے انہوں بھی بچوا سکتا یا میرا بیٹا رب العالمین جے انہاں 2-3 میرے نال جانا ہے تے مالک انہوں بھی میرے نال گال اسی 5 جانا ہے اور میرے مصطفیٰ دے غلام اے تیری ذمہ داری ہے یہ آج اولاد دے آنکھیں لگ گئے اللہ رسول دینا فرمانی کر کے تو بے حیائی تے پیسہ لا دیتا تو اولاد نو ننگیاں کر دیتا تو اولاد دا کچھ نہ سوچیا انہوں نے سارا کچھ کیتا لیکن اللہ تے دے رسول دی محبت نہ سکھائی تے
تے یاد رکھ کل قیامت والے دن انہاں دا ہی ہاتھ تیرے گریبان وچ تے دھریک کے جہنم لے جان گے. اینو آندے نہیں میلاد مصطفیٰ. حلیمہ ڈاچی تے چڑی تے انج لے گئی تے حلیمہ ڈاچی تے انج لے گئی تے او تا سن کے تے ہن تے ساڈے جناب اے گلاں کہہ سننی ہیں. افسوس نہ کوئی دسن والا رہا تے نہ کسی نے سنن والا شعور رہا. میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں اے رب دا قرآن کہندے واسطے آیا اسمان تو اتلی مخلوق واسطے. اے رب دا قرآن ہی تیرے سامنے یہ کیا عمل کرنا ہے کیا انہوں سوچنا ہے کیا سمجھنا ہے. جے سننا ہی نہیں کسے سنانا ہی نہیں ناراض نہ ہو تے گل کرنا چاہنا. نات خان سی سدیا اس سن نچایا تے صحیح ساڑیاں جیباں خالی تے کرائیاں تے سانو دتا او کچھ جڑا ایمان تو دور کرنا لی گل ہے. بس جی جنتیاں تے جی میں ہی جنتیاں تے جی تو ہی جنتی ہیں اور جنت جامن واسطے اللہ دا قرآن جو راہ بھی کھامن آیا تے او کہیں بیکھنے راہ جی کوئی خطیب آیا تے اس بھی جناب ہاتھ ہی چوائیں او داکھنا تو ہی جنتی ہیں. سور پٹنی ہے ادو اینج تے جناب ادو شیر اینج پٹیا تے ادو شیر اینج پٹیا. شیر بھی سور دا ہوندہ ہے کوئی راہ دا شیر بھی ہوندہ ہے. میرے مصطفیٰ کریم علیہ السلام دے غلاموں جیڑا تیریاں جیباں صاف کر جاوے جیڑا تینوں نچا جاوے تے تینوں دے کچھ نہ جاوے غدار ہی وفادار نہیں. جیڑا تینوں کچھ پلے پا جاوے ایمانداری نال دس ہن تائیں جو سنے جس وقت دا بیان ہو رہا ہے جو کچھ سنے یاد ہے کہ نہیں تینوں کچھ پلے پہ ہے کہ نہیں. میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا غلاموں بیوی زد کر بوے میرے پیکے ناراض ہوندے جے میں اینج نہ کراواں تا ایتھے تین کرنا پونا ہے او دو رب آکھے انج نہیں کرنا تے منن واری مجبور ہو جا میں ادوں تے میرا گھر جاندہ ہے تے جس گھر رکھنے جس گھر وسانے جس تینوں گھر دیتا ہے جس تیرے تے کرم کیتا ہے جے انہوں تو کریں ناراض تے انہاں نو کریں راضی تے جاٹ نو تے اگلی فرمائش دی موڑ جڑی پئی تینوں